بابا فرید الدین گنج شکر مسعود رحمت اللہ تعالی علیہ، آپ اپنے ملفوظات شریف دے اندر نقل کردے نے کہ میں اپنی زندگی مطہرہ دے اندر 1400 اکابر اولیاء اللہ دی بارگاہ چ گیا ماں، 1400 اللہ دے ولیاں دی زیارت کی تھی، تے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماندے نے میں جدے کول بھی گیا ماں انہوں نماز دی حالت وچ پایا ہے، جدے کول بھی گیا ماں انہوں، بولو جدے کول گیا ماں انہوں نماز دی حالت وچ پایا ہے۔ کوئی رب دا ولی قیام پیا کردا ہے، کوئی حالت رکوع دے اندر ہے، کوئی سجدے دی حالت وچ ہے، کوئی تشہد دی حالت دے اندر ہے۔ حقیقت وچ اللہ دا ولی ہوندا ہی ہوئے کہ جیڑا شریعت مطہرہ شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا پاس رکھن والا ہوئے، جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت دا باغی ہے، وہ کوئی ولی نہیں، وہ ایک فراڈیا ہے، دھوکے باز ہے اور بہروپیہ ہے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے اپنی مقدس کتاب دے اندر قرآن کریم دے اندر اعلان فرمایا، خالق کائنات نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، خالق کائنات رب العالمین نے فرمایا او لوگ اللہ دے ولی رب العالمین اپنے پیاریاں دی پہچان خالق کائنات اس انداز دے وچ کروا رہے آوے، کائنات والیو میرے ولیوں نے میرے بندیوں نے میرے نال جنہ دی نسبت جنہ دے سراں تے رب العالمین نے ولایت دا تاج سجایا وے، خالق نے انہاں دی عظمت انج بیان فرمائی، انہاں دی شان انہاں دی پہچان انج بیان فرمائی، فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا وہ لوگ جنہ دیاں راتاں رکوع قیام دے اندر جنہ دیاں راتاں گزر دیاں نے، جنہ دیاں راتاں رکوع دی حالت وچ گزر دیاں نے، جنہ دیاں راتاں سجدے دی حالت وچ گزر دیاں نے، اللہ فرماندا ہے اے ہی نے میرے بندے، اے ہی میرے بندے نے، یا اللہ انعام کی وے اے جنہ لوگ تیری عبادت دے وچ راتاں بسر کر دیندے نے، تیری عبادت دے اندر راتاں گزار دین والے اللہ انہوں انعام کی دینا میں۔ خالق کائنات نے فرمایا سن لو جڑے میرے پیارے نے میرے محبوب بندے نے جڑے ویلے میری اطاعت دے اندر اپنیاں راتاں گزار دینے اپنی زندگی بسر کر دینے، خالق کائنات نے فرمایا پھر انعام وے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، فرمایا ان لوکاں تے میں رب اپنیاں رحمتاں نازل فرمانا، اللہ انہاں تے اپنیاں بولو بولو اللہ انہاں تے اپنیاں رحمتاں نازل فرماندا ہے، کنہاں تے جنہاں نو رب نے اپنا ولی بنایا، اپنے محبوب بنایا، رب اپنے محبوب بندیاں تے اینا کرم کردا ہے کہ پھر اللہ اپنیاں رحمتاں دے انوار و تجلیات دی برسات اینا تے رکھ دیندا ہے، اللہ انوار و تجلیات دی برسات اینا تے نشاور کردا ہے۔ عزیزان گرامی اینا لوکاں وچوں حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ دی ذات، کون بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ؟ عزیزان گرامی
آپ دی عظمت نو لکھاں سلام، ہو کے امام الانبیاء دے امتی، عبادت نبیاں ورگی کیتی ہے، انبیاء کرام علیہ السلام جی عبادت کیتی ہے۔ مسلمان بھائیو جڑے ویلے بچپن دا عالم اللہ دا قرآن پڑھ لے آوے، ناظرہ قرآن پاک دی تعلیم حاصل کر لئی، جدو ناظرہ قرآن پاک پڑھ لے آوے پھر آپ دے دل وچ خیال آیا میں حافظ قرآن بھی بن جاواں۔ آپ نے قرآن کریم حفظ شروع کیتا وے، حفظ بھی مکمل کر لیا۔ جدو اللہ دے کرم دے نال بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ نے حفظ قرآن مکمل کر لیا، پھر آپ دے دل وچ خیال پیدا ہویا ہن کتاب حدیث دا علم سیکھنا چاہیے، ہن جانا چاہیے درس نظامی واسطے۔ آپ ملتان دے علاقے دے اندر تشریف لے آئے، جڑے ویلے ملتان دے علاقے دے اندر علم دین پڑھن واسطے تشریف لے آئے نے، مدرسے دے اندر دینی درسگاہ دے وچ آپ جناب تشریف فرمانے، ادھر پڑھیا جا رہا وے، علم دین سکھیا جا رہا وے، اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک دا علم جڑے ویلے سکھیا جا رہا وے۔ اللہ اکبر اللہ، آپ بیٹھے جناب نافع دی کتاب پہ پڑھ دے نے، جڑے ویلے پڑھ رہے نے ادھر حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ تشریف لے آئے۔ جدو رب دا ولی اللہ دا بندہ آ گیا، آپ نے نگاہ فرمائی، فرمایا پوچھیا کی کر رہے ہو؟ آکھیا حضور نافع پڑھ رہے ہیں، جڑے ویلے نافع کتاب دا نام ہے، جڑے ویلے اے پڑھے آپ نے عرض کیتا ہے حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ مسکرا کے فرمان لگے جڑا نافع پڑھ دا وے اللہ بڑا ہی نفع دیندا ہے، اللہ بڑا نفع عطا کردا ہے۔ اللہ اکبر۔ ادھر بھی جناب فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ نے جڑے ویلے تکیا، ادھر جڑے ویلے تکیا حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ نو ہاتھ بن کے آکھیا حضور تے مینوں نہیں پتا اے نافع پڑھاں گا اے دے نافع پڑھن نال نفع ملے گا یا نہیں ملے گا، پر اینی گل ضرور ہے اپنے ہاتھ اگے کر کے مینوں اپنا مرید بنا لو۔ یہ آکھیا مینوں اپنا مرید بنا لو، بیعت کرن واسطے عرض کیتا کہ مینوں بیعت کر لو، مرید بنا لو۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ نے جڑے لے عرض کیتا نا حضور مینوں مرید بناؤ، تو حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ دے اس عرض کرن اتے حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میں بیعت کر لینا، مگر ایک شرط ہے کہ بیعت کرن تو بعد یہ نہ آکھیں کہ حضور مینوں بھی دلی نال لے کے چلو، میں بھی نال جانا چاہنا وا، اس مقام تے رہ کے دین دا علم مکمل کرنا ہے، دین اسلام دا علم پڑھنا ہے، اینو کہندے نے ولی۔ اے فکر ویکھو ولیاں والی تے اج کل کی یہ پا چرس پی کے جڑا بندہ لمحہ پی جاوے تے سویرے اٹھے نہ ٹائم نال، ساڈا معاشرہ آندا ہے اندے ورگا ولی ہے ہی کوئی نہیں، واقعی کوئی نہیں، لتراں دی کمی۔ حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا یہ نہ کمی کہ میں دلی جانا ہے نال ہی لے چلو، بلکہ فرمایا اس مقام تے رہ کے رب دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی حدیث پڑھنی، فقہ دا علم سیکھنا ہے۔ ہاتھ بن کے آکھیا
حضور جویں حکم ہوے میں نہیں آخدا مینوں دلی لے جاؤ میں نہیں کواں گا۔ آپ نے فرمایا جدو علم دین پڑھ لویں پھر فرید انج کری آ جاویں پھر تینوں زہد دیاں منزلاں پھر تینوں عبادت و ریاضت دیاں منزلاں طے کرواواں گا۔ ادھر بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ جڑے ویلے جناب والا علم درس نظامی تو مکمل ہوئے نے جڑے ویلے فلسفہ پڑھ لیا منطق پڑھ لئیے ادھر جناب والا حدیث شریف پڑھ لئیے۔ ہن بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ اپنے مرشد کامل وال سفر شروع کی تھا۔ ادھر جڑے ویلے آپ پہنچے سلام نیاز پیش کیتا وے حضرت قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک کمرہ پیش کیتا فرمایا فرید اس کمرے وچ رہ کے نماز بھی ایتھے ہی پڑھنی آ ریاضت بھی ایتھے کرنی آ عبادت بھی ایتھے کرنی آ زہد بھی ایتھے ہی کرنا ہی۔ حضرت فرید الدین گنج شکر عرض کر دینے حضور جو حکم ہوے ادھر وقت گزردا گیا ویلا بیتدا گیا۔ ایک دن قطب الدین بختیار کاکی دے پیر و مرشد حضرت جناب معین الدین چشتی اجمیری تشریف لے آئے جناب خواجہ معین الدین چشتی اجمیری جڑے ویلے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی آپ دے کول آئے جڑے ویلے ملاقات ہوئی ہے آپ دے تمام مریداں نے تمام شاگرداں نے اٹھ کے استقبال کیتا ہے ملاقات کیتی ہے شرف ملاقات جڑے ویلے ہوئی ہن جناب حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا کیا سارے نے مل لے آوے آکھے حضور نہیں ایک ایسا شہباز جڑا میں ایک کمرے وچ رکھے آوے حضور آؤ جڑے ویلے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ جناب اس کمرے ول چلے نے جا کے کی ویکھیا دروازہ کھولیا حضرت فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ منہ قبلے ول کیتا ہویا وے اللہ تے اللہ دے رسول دی یاد دے اندر نے آپ فرما دے نے میں کی ویکھیا میں ویکھنا وا یکا یک میرا کمرہ جڑا ہے منور ہو گیا نور دے نال منور ہو گیا وے جڑے لے کمرہ منور ہویا فرید الدین فرما دے نے میں چہرہ پھیر کے ویکھیا کی ویکھنا وا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آئے خواجہ معین الدین چشتی اجمیری تشریف لے آئے نے آپ دی ولایت دی عظمت دے پیش نظر آپ دی ولایت دی عظمت دے پیش نظر ہر پاسے نوری نور نظر آ رہے آوے اٹھنا چاہیا چونکہ کمزوری اتنی آ گئی ہے اٹھیا نہیں جا رہا نقاہت اتنی آ گئی ہے اللہ اکبر اللہ پر ادھر جڑے ویلے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ اختیار کاکی نو ملے فرمایا واقعی بڑی اعلیٰ شے رکھیا سنبھال کے رکھیا اے قطب الدین بختیار کاکی اللہ اکبر جو دینا ہی دے لا انہاں نو عطا کر دے کیونکہ میں نگاہ ولایت نال تک لے آوے فرید ساریاں منزلاں ہی طے کر چکے آوے ساریاں منزلاں طے کر لیاں نے جو دینا ہے میرے سامنے دے حضرت قطب الدین بختیاری کا کی ہاتھ بنے آکھے حضور دے دیا فرمایا ہاں دے دو میں پیر مرید فرمایا دے دیا عرض کیتا حضور دے دیا فرمایا دے قطب الدین بختیار کاکی عرض کر دینے حضور آپ ہی کرم فرما دیو نا آپ ہی عنایت فرما دیو آپ ہی مہربانی کر دیو حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آپ دے دریائے ولایت جوش دے وچ آیا وے آپ نے فرید الدین گنج شکر نو اٹھا کے سینے نہ لایا جڑے ویلے سینے نہ لایا وے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی تک دے پینے ادھر جناب فرید الدین مسعود گنج شکر نو حضرت معین الدین چشتی اجمیری نے جدو اس سید نے اپنے سینے نہ لایا وے ایسا رنگ چھڑیا اللہ اللہ قربان جاوا کائنات وچ ہر پاسے نعرہ یہ پیا وجدا ہے یہی لوگ کہہ رہے نے جڑے ویلے
بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ تے نظر ولایت پئیے، ادھر فیضان ولایت ملے آوے، مرشد نے رنگ چھڑے آوے، ہن کی زمانے والے ہی کہندے نے رب دے یار دا یار فرید، رب دے یار دا دے رب دے یار دا ولیاں دا سردار فرید، رب دے یار، سارے مل کے باواز بولان دو رب دے یار دا یار فرید، رب دے یار دا ولیاں دا سردار فرید، رب دے یار دا۔ اللہ اکبر۔ کون؟ فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالی علیہ، جنہاں نو ڈائریکٹ فیض حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ کولوں ملے آئے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ دی ذات، ایک بندے دی شادی ہو گئی، جدو تخلیہ علیحدگی چ پہنچے، بیوی نے آکھیا اللہ دیا بندیا کو دین اسلام بھی سکھے آئی، انہیں کہا جی پٹھے پا چھڑی دینے تے ٹولے مائیے گاہ چھڑی دینے، اور کوئی پتہ نہیں۔ تے جڑی بیوی رب نے نصیب کی تھی حافظ قرآن، قرآن دی حافظہ، انہیں کہا اللہ دیا بندیا کوئی مہربانی کر، قرآن سکھ، علم دین پڑھ۔ گل دل تے اثر کر گئی، تریا ایک مدرسے گیا، کچھ 4 مہینے لائے لیکن گل بل نہیں نظر نہ آئی، دوجے ٹر گیا، تریجے ٹر گیا، چوتھے ٹر گیا۔ کوئی آکھے اینا ویلا لگے گا، اینا وقت لگے گا، اینا چر لگے گا، اینا ویلا لگے گا، تینوں پڑھا دیاں گے قرآن، مگر گل بندی نظر نہ آئی۔ ادھر واپس پہ آؤندا وے، جدو واپس مڑیا، اللہ اکبر اللہ، واپس جڑے ویلے مڑے آوے، اگو ایک فرید دے نعرے مارن والا مل گیا، اگو ایک فرید کرنے والا مل گیا وے۔ انہیں پوچھیا کمیں تیرے چہرے تے غم دے اثار نظر پہ آؤندے نے؟ انہیں کیا کراں کی اے معاملہ وے، شادی ہوگی، بیوی حافظ قرآن ہے، مینوں الف تو بے نہیں آؤندی، الف تو بعد پتا کوئی نہیں، میں کراں کی؟ بیوی کہندی ہے کنا اعلیٰ مقدر ہوندا اگر تمہیں حافظ قرآن ہوندو۔ انہیں کیا قرآن پڑھنا ہی حافظ بننا ہی؟ ہاں دل تے بڑا کر داوے، فلاں مدرسے وچ گیا واں، گل کوئی نہیں بنی، فلانے قاری صاحب کل گیا واں، گل کوئی نہیں بنی۔ اس فرید حضرت بابا فرید الدین دے درد نوکر بولے آکھیا جا انج کر، جا چلا جا حضرت بابا فرید الدین دی بارگاہ دے اندر ٹر جا، جا اللہ والے نے، اللہ دے پیارے نے جدوں نگاہ پائی کوئی مشکل رہن نہیں لگی، گل دل تی اثر کر گئی، ٹریا۔ ہن بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی بارگاہ چ تے آپ نے نگاہ پائی، جا کے سلام بلا کے کہندا حضور میری شادی ہو گئی ہے۔ کی آندا میری شادی ہو گئی؟ آپ نے فرمایا مبارک ہوئے۔ کہندا جی حضور یہ گل تے ٹھیک ہے، پر فرمایا گل کیا کیوں پریشان ہے؟ اے فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ اللہ دے ولی نے نگاہ پا کے تک لیا، کیونکہ اتقو بفراست المؤمن فإنہ ینظر بنور اللہ
امام الانبیاء کریم آقا نے فرمایا مومن دی فراست تو ڈرو جدوں ویکھدا وے اللہ دے نور نال ویکھدا اے۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے تکیا ایس مصیبت دا ماریا میرے کول آیا ہے ظاہر کرن واسطے پوچھ لیا فرمایا کی گل ہے کہ حضور بڑے مدرسیاں چ گیا واں بڑیاں مسیتاں پھریاں نے پر گل کدھرے نہیں بنی گل کتے بھی نہیں بنی آپ نے فرمایا کی چاہنا ہے آکھیا حضور کوئی کہندا اینا ویلا لگے گا اینا وقت لگے گا تینوں قرآن پڑھا دیاں گے میں قرآن پڑھنا چاہنا واں آپ نے فرمایا کچھ عرصہ تے لگے گا آکھیا نا حضور مہربانی فرماؤ پہلے بڑا وقت پھر کے ویکھ لیا وے حضور کرم دی نگاہ فرماؤ نا حضرت فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ وچ آیا وے اور او دا ایمان تے وجدان اے وے او دا ایمان اے وے میں حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی بارگاہ چ آیا وا اے او نے حضرت جناب میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ نے ترجمہ کرتا فرمایا آپ فرما دینے جدو اللہ والیاں دی بارگاہ وچ ٹر جائیے پھر مشکل نہیں رہندی مشکل تے مصیبتاں نس جاندیاں نے پریشانیاں مک جاندیاں نے فرید الدین دے در تے آیا وا پھر مشکل رہ جاوے اللہ اللہ قربان جاواں میاں صاحب فرما دینے ہر مشکل دی کنجی یارو ہاتھ ولیاں دے آئی نظر کرم دی اے کرن جس ویلے تے مشکل روے نا کا آئی آندہ ہے حضور میں بڑا پھریا ماں مہربانی فرماؤ آپ نے فرمایا کی چاہنا ہے کہ حضور میں قرآن سکھنا چاہنا ماں قرآن پڑھنا چاہنا ماں دل تے اثر کر گئی بیوی دی بات قرآن پڑھنا چاہنا ماں آپ نے فرمایا پھر کسی نو دسی نہ انج کر رات گزار سویرے سجی صف وچ کھلو جاویں سجے پاسے کھڑا ہو جاویں ہن رات کیویں گزاردا ہے کروٹاں لئی جاندا ہے اے پاسے پرتدا پیا کروٹاں لئی جاندا ہے اس نو پتہ ہے میری گل بن جانی ہے جڑے ویلے کروٹاں لیندیاں رات گزری ہے صبح اذان دا ویلا ہویا اٹھیا مسجد دے وچ آ گیا سجے پاسے کھڑا ہو گیا ادھر مسجد دے امام صاحب نو حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے فرمایا قاری صاحب اج نماز میں پڑھا لواں اگر تساں دی اجازت ہوے ویکھ اللہ دا ولی تے امام مسجد دی عزت اللہ دا ولی تے امام مسجد دا احترام اللہ دا ولی تے امام مسجد دی قدر آکھے حضور اجازت ہوے نماز میں پڑھا لواں قدم چم کے آکھیا حضور دے تو بڑھ کے ساڈے مقدر کی تسی پڑھاؤ اسی پیچھے پڑھاں گے جڑے ویلے مصلے تے کھڑے ہو گئے نے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ادھر تکبیر ہوئی جڑے لے اقامت پڑھی گئی نماز اللہ اکبر کہہ کے بابا جی نے شروع کی تھی پیچھے مقتدیاں میں شروع کی تھی جدوں مکمل نماز کی تھی حضرت فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فاروق اعظم دے شہزادے نے السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ جڑے ویلے سلام پھیرے آوے سجے پاسے جننے بھی کھڑے نے جننے بھی سجے پاسے کھڑے نے سارے دے سارے عالم دین بن گئے نے حافظ قرآن بن گئے نے کھبے پاسے جڑے ویلے آپ نے سلام پھیرے آوے السلام علیکم ورحمت اللہ جڑا قرآن دا لفظ نہیں سی جاندا اللہ نے انہوں بھی قرآن دا قاری بنا چھڑے آوے ہوتے ترانے یہی پڑھدا ہونا ہے اللہ والے کرم تھے
برن جولیاں اللہ والے کرم تھی برن جنہ دی کتے نسبت ہے او پڑھو بے نسبت نو دعوت نہیں اللہ والے کرم تھی اللہ والے کرم تھی برن جولیاں اللہ والے کرم تھی اے اللہ والے کرم تھی برن جولیاں تینوں منگنا نہ آوے تے میں کی کراں تینوں منگنا کی کراں تینوں منگنا نہ آوے تے یہ نظر ایک تھی او دیندے نے سب نعمتاں نظر ایک تھی او دیندے نے سب نعمتاں جے کوئی اوتھے نہ جاوے تے میں کی کراں جے کوئی اوتھے نہ اللہ اکبر حضرت بابا فرید الدین گنج شکر مسعود رحمت اللہ علیہ کیا عظمت ہے کیا مقام ہے اللہ دے ولیاں دا کیا شان ہے حضرت شاہ رکن عالم رحمت اللہ تعالی علیہ شاہ رکن عالم رحمت اللہ تعالی علیہ آپ دی خادمہ سی ایک بچی آپ دے کم کاج کر دے کرنے بڑا شرف ایک کر دے کم کاج کرن دے نال نال اس غلامہ نے اس خادمہ نے کم کرنا جدوں وضو دا ویلا ہونا لوٹے چ پانی لینا جا کے حضرت رکن عالم رحمت اللہ علیہ دی بارگاہ چاکھنا بابا جی اٹھو وضو فرما لو وضو کر لو انہیں وضو کروانا اللہ دے پیارے نو جناب وضو کروانا تے شاہ رکن عالم رحمت اللہ تعالی علیہ پریشان رہن لگ پے انہوں مریدنی او غلامہ او خادمہ کار دی نکرانی پوچھ دیئے بابا جی جدوں میں تواڈی بارگاہ وچ جانی میں ویکھنی تواڈے چہرے تے پریشانی دے اثار آکھیا بیٹا گل ہی کوئی اس قسم دیئے بات ہی کوئی انج دیئے اللہ اکبر اللہ ادھر جناب ایک دن وضو پہ کر دینے حضرت شاہ رکن عالم رحمت اللہ تعالی علیہ وضو پہ کر دینے اس بچی نے جناب پانی دا لوٹا لے آوے وضو واسطے اگے آ گئی وضو واسطے پانی بھی پاؤں دیئے ادھر حضرت شاہ رکن عالم رحمت اللہ تعالی علیہ وضو فرما رہے نے وضو کر دیاں عالم باطنی دی نگاہ نل تکیا ویکھیا پاک پتن دا لاڑا ملتان ول آ رہا ویکھیا حضرت فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آ رہے نے تے آوی رکن عالم حضرت رکن عالم ول آ رہے نے ملاقات واسطے آ رہے نے جڑے ویلے بابا جی تشریف لے آئے نے تے آندیاں بابا جی فرمان لگے بیٹا مینوں وضو کرواؤ تے آپ نے اسے خادمہ نو حکم دیتا فرمایا اٹھتی یہ نو اپنا بابا بڑے بابا جی آئے نے انہوں وضو کروا بزرگاں نو وضو کروا اگے وہ بچی ایک لوٹا پانی دا لے کے آندی شاہ رکن عالم رحمت اللہ علیہ وضو فرما لیندے نہیں ہن ایک لوٹا لے آندا بابا جی ہاتھ دھوندے پے نے پشانی تے چہرے دی پشانی تے نظر ہے اس بچی دی پشانی نو تک دے نے پانی مکیا دوسرا لوٹا آ گیا
تیسرا لوٹا پانی دا آیا اور آپ نے وضو مکمل کیتا ہے. بچی نے جا کے حضرت شاہ رکن عالم رحمت اللہ علیہ دی بارگاہ چ حضور اے معاملہ وے ایک لوٹے نال تسی وضو فرما لیندے ہو, ادھر بابا جی نو 3 لوٹے لے آ کے پانی دے پھر وضو مکمل ہویا وے. اور عجیب تر بات اے وے انہاں میری پشانی تے نظر رکھی ہے. شاہ رکن عالم رحمت اللہ علیہ نے انج چہرہ اٹھا کے اس جس ویلے بچی دی پشانی نو ویکھیا مسکراہٹ چہرے تے آ گئی. فرمایا بیٹی پریشانی دا سبب کوئی نہیں دیئے گالے وے تو پوچھنی سیں تسی پریشان کیوں رہندے ہو. مس واسطے پریشان رہنا سا تیرے متھے تے لکھیا سی اے جہنمی ہے اے دوزخی ہے. میں اس واسطے پریشان رہنا سا کہ مینوں وضو کروان والی جاوے جہنم وچ کیویں ہو سکدا وے. ہن میں تیرے چہرے تے نظر پائیے جتھے جہنمی لکھیا سی اوتھے جنتی لکھیا ہویا اوتھے جنتی لکھیا ہویا وے. تے کی اللہ اکبر کیویں بن گیا اے کیویں معاملہ جناب والا اے کس طریقے جہنم تو جنت والے پاسے آ گئے. اللہ فرماتا ہے فادخلی فی عبادی وادخلی جنتی. فرمایا میرے خاص بندیاں میں شامل ہو جاؤ میرے خاص بندیاں میں شامل ہو جاؤ اور میری جنت وچ داخل ہو جاؤ. خاص بندے کون نے جنہاں نو اللہ شان ولایت عطا فرماندا ہے. تے ادھر فرید الدین دی نظر دے نال اے کون بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اینا دی نظر دے نال اللہ کرم کرے ایک ولی دی نگاہ وچ طاقت جہنمی تو جنتی بنا دے وے. تے پھر جڑے ویلے شاہ رکن عالم رحمت اللہ علیہ نے بچی دے سامنے اظہار کیتا ہونا ہے اونے تے ترانہ یہی پڑھیا ہونا ہے بس یا فرید کہتے ہی جنت ملی مجھے بس یا فرید کہتے ہی. ہاں نسبت والا آکھے گا بے نسبت اپنی قسمت والوے کے ہاں بس یا فرید کہتے ہی بس یا فرید کہتے ہی جنت ملی مجھے جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فرید کا جنت بھی ڈھونڈتی. اہل ایمان نو دعوت محبت دے نال فضا گون جاوے جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فرید کا جنت بھی ڈھونڈتی ہے بہانہ جنت بھی ڈھونڈتی ہے بہانہ. ایک بندہ شکر دے اونٹ لدے ہوئے نے منڈی ول پیا جاوے رستے جو بابا جی نال ملاقات ہو گئی. فرمایا کی لے کے چلے آویں. انہیں کیا سوچ کے آکھن لگا کہ دے نہ آکھن بوری ایتھے لا جا جی میں آج کل دے پیران دا کام ہے. آج کل دے پیر جڑے نے نا 2 نمبری تو 10 نمبری رب دی قسم اسے واسطے انہاں دے لاگے کو نہیں لگدا. جنہاں دی ماں نہ چٹے ساڈے سنی چٹ کے انہاں نوں ہولیاں کر چھڈ دے نے. او بھلا ویکھ ہاتھ کدے چومن ڈے ہیں اے کیڑی بلا ہے جدی ہاتھ چومن ڈے ہیں. یہ نال چنگا ہے ماں دے ہاتھ چوم باپ دے ہاتھ چوم کچھ فائدہ بھی ملے استاد دے ہاتھ چوم نفع بھی ملے. کدے ہاتھ چومن ٹرے ہیں بھائی
جنوں بسم اللہ الرحمن الرحیم پڑھنی نہ آوے، جڑا دین اسلام نو دور دور تو بھی نہ جاندا ہوئے، اسی او دے ہاتھ چومی جانے ہیں، او دے پیر چومی جانے ہیں، انہوں جناب پتہ نہیں وقت دا غوث تے کتب بنایا ہے۔ استغفر اللہ۔ یاد رکھو جد تک دین اسلام، اے دین اسلام دی مخالفت ہے، پرلے درجے دا جاہل ہونا تے جھوٹیاں کرامتاں دیاں لباٹریاں نال ٹریاں ہوندیاں نے، او لو جی انہاں نو اینے دیو، انہاں نو اسی اے کم کردیاں ویکھیا ہے جی، بڑی کرنی والے نے، بڑی کرنی والے نے جناب، انہاں دیاں بڑیاں بڑیاں کرامتاں نے جی۔ یاد رکھو سب تو بڑی کرامت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت مطہرہ تے چلتا ہے گل انج؟ متفق ہو اس چیز نال جڑا رسول اللہ دی سنت مطہرہ دے مطابق زندگی گزارے، ایدو ود کے کو ہے کرامت؟ سب تو بڑی کرامت ہے۔ یاد رکھو جو چرسی ہے، جو پنگی ہے، جو شرابی ہو سنیاں دے کھاتے پایا ہے، اسی ہو جانو نہیں مانتے، دور دور تک ساڈا ہے ہو جانال تعلق ہونی، بیبیاں نو تھاپڑے ماری جانے، چاراں دنوں بعد کڑکا کے نال لے جانی، بدنام سنیاں ہونا۔ لاہ دی لعنت جڑا بیبیاں کو مٹھاں بھراوے، بیبیاں نو تھاپڑے مارے، انہوں لتر مارو، او ذلیل ہے، پیر نہیں رب دی قسم۔ پیروئے جن کی ہر ہر، جن کی ہر ہر آدا سنت مصطفیٰ، جن کی ہر ہر ادا سنت ایسے پیرے طریقت بیلا سلام، ایسے پیرے ممبر رسول دا حق انج ادا ہوندا ہے، مصلی مصطفیٰ دا حق انج ادا ہوندا ہے۔ رزق روزی وہ ہے جڑی مالک نے روزے ازل تو لکھ دیتی، روزے ابد تک ملنی ملنی۔ کرامی قدر ہاتھوں دا چمو، قدر او دی کرو، عزت او دی کرو، پیار او دے نال کرو جدے نال اللہ تے اللہ دا رسول پیار کردا ہے، تے جدے ڈیرے تے رسول اللہ دیاں سنتاں دا معاذ اللہ تمسخر اڈایا جاوے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دا مذاق اڈایا جاوے، کوئی پیر ویر نہیں رب دی قسم۔ میں عرض کر رہا ہاں، شکر لدی تے بندہ جا رہا ہے، اونٹاں تے شکر لدی تے کدھر پہ جاندا ہے؟ منڈی جا رہا ہے۔ کتھے جا رہا ہے؟ منڈی پہ جائے تے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اب تشریف فرما سن، آپ نے فرمایا بیلیے کدھر ٹرے ہیں تے کی لے کے جا رہے ہیں؟ آکھن لگا سوچ کے تھوڑی دیر سوچیا ہے ہی انہیں کہ کدھر مینو بوری ادھر نہ دینی پائے، کہندا جی یہ نمک ہے۔ آپ نے فرمایا اچھا پھر نمک ہے تے لون ہی ہوئے گا، نمک ہے تے نمک ہی ہوئے گا۔ منڈی لے گیا، کہندا جی بڑی پیاری شکر بنائی، بڑی پیاری شکر بنائی ہے۔ منڈی والے آ گیا لیا تے صحیح بوری اتاروں تو جڑے ویلے اتاری چیک تے کریے، جڑے ویلے بوری کھولی کی ویکھدا ہے نمک ہی نمک نظر پہ آوندا، شکر دا نام و نشان کوئی نہیں۔ ہن دوسری بوری ویکھی، تیسری ویکھی، سارے اونٹاں تو سارا سامان اتار لے آوے، ساریاں بوریاں شکر دی کوئی بھی نہیں، ساریاں نمک دیاں نے۔ اللہ اکبر، انہاں کے لائق تے تو جتیاں دے میں، پر ایک ہی ایڈا وڈا دھوکھا کرن لگا سے، انہیں کہ رب دی قسم دھوکھا کوئی نہیں، تھوڑی دیر اس مقام تے ٹھہرو، اے اونٹ بھی تواڈے حوالے، میں ہنے گیا ہنے شکر بن جاوے گی۔ انہیں کہا کی گل؟ انہیں کہا باچی آ کے دساں گا۔ جڑے ویلے گیا جا کے ویکھیا اللہ دا فقیر حضرت عمر ابن خطاب دی اولاد حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، آپ اللہ رسول دا ذکر پہ کر دینے، کیونکہ اللہ دا ولی ہوندا ہی ہووے جڑے جدی لو رب نہ لگی ہووے، اپنی لو ہی نہیں جڑا آ جاوے او دی لو بھی رب نہ لا دین دے۔
اللہ تے اللہ دے رسول دا بنا دیندے نے جڑے ویلے ادھر جناب والا رب دے رسول دا ذکر ہو رہا وے اے آ کے ہاتھ بن کے آندا بابا جی بڑی وڈی غلطی ہو گئی ہے۔ فرمایا کی ہویا ہی؟ آندا حضور میں گھروں لے کے چلیا شکر، ایتھوں تک آیا شکر، تساں پوچھیا میں آکھیا لون ہے، تساں فرمایا چلو لون ہی ہوئے گا۔ منڈی لے گیا وہاں ویکھیا ایک ذرا بھی شکر نہیں، سارا نمک ہی نمک نکل رہا وے۔ آپ نے فرمایا پھر اے حضور گھروں لے کے شکر ٹریا سا؟ فرمایا کی لے کے ٹریا سے؟ حضور شکر لے کے ٹریا سا۔ فرمایا کی لے کے ٹریا سے؟ شکر لے کے ٹریا سا۔ آپ نے فرمایا کیوں پریشان ہونا ہے، چل پھر شکر ہی ہوئے۔ فرمایا جا پھر شکر ہی ہوئے گی، جا ویخ انہوں نے ایویں بھلیکھا پیا ویخ جا کے شکر ہی ہوئے گی۔ جڑے لے منڈی پہنچیا تے او دی شکر دی بولی بھی لگے تے سارے نالوں آلہ شکر، سارے نالوں آلہ شکر بولی بھی لگے۔ ہن ویخ کے ریا نہ گیا، سارے وپاریاں نو کٹھیاں کر کے آندا ہے شکر دیاں گلاں بعد وچ کران گے، بس اتنا ہی سن لو اللہ والوں کی محفل میں آیا کرو، اللہ والوں کی محفل میں کرو، اللہ والوں کی اے اللہ والوں کی محفل میں آیا کرو، اپنے سوئے مقدر جگہ ہو، اپنے سوئے مقدر جگہ۔ جڑے ویلے حضرت بابا فرید الدین گنج شکر دی بارگاہ چ واپس آیا بڑا نفع ہویا۔ فرمایا سنا بھئی؟ آندا حضور کی سناواں؟ تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا، تیری اکھ دا اشارہ میری، تیری اکھ دا اشارہ میری زندگی، اے تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا، ایتھے اوتھے تیرا اشارہ کم گیا، ایتھے اوتھے تیرا اشارہ کم۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے وصال دا ویلا قریب آیا، آپ دے مریداں چو ایک نام ملدا سی، اور یاد رکھو آپ دے مرید اے نہیں، آج کل تے پیر خدا دی قسم ہو جانے پا چر صاحب پیندے نے تے پا مرید نو پلا دے نے، تے پا ادھر سجے ہوندی تے پا ہی کھبے ہوندی ہے۔ میں کیا ایڈا وڈا سمگلر ہوئے تے آکھے میں پیر ہاں، تے پھر یاد رکھو ہر پیر دا پتر پیر نہیں جوندا، ہر ولی دا پتر ولی، ہر ولی دا پتر میرے جملے نہیں، حضرت پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ نیٹ تے ریسرچ مارو اج مل جائے گا۔ آپ فرماتے ہیں کہ ہر، یہ ضروری نہیں کہ ہر پیر دے گھر جمن والا پیر ہی ہے، ہر ولی دے گھر جمن والا ولی ہے، نہ ولایت کیویں ملدی ہے؟ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ مادر زاد ولی سن، ماں دے پیٹوں ہی پیدا ہوئے ولی، ایک مادر زاد ولی ہے، ایک قصبی ولی ہے۔ قصبی ولی کنوں کہندے نے؟ جڑا اللہ دی بارگاہ چ عبادت کرے، نفل و نوافل پڑھے، حلال حرام دی تمیز رکھے، رب نو پیار آ جاوے، نبی پاک دا صدقہ اللہ کرم کر کے اپنا ولی بنا دے وے، اے ہے قصبی ولی۔ ایک ہے مادر زاد ولی، اے ولایت دیاں قسماں نے، تے اے ضروری نہیں کہ ہر ولی ہر پیر دے گھر جمن والا پیر ہوئے، نہیں۔ اسی یہ معیار رکھیا ہے کہ چلو جن نے لائی گلی وہ ٹر چلی، کوئی نہیں،
ਜੇ ਉਹ ਜੇ ਖਾਣ ਵਾਲੇ ਉਹ ਜੇ ਕੌਣ ਵਾਲੇ, ਜਿਵੇਂ ਪੰਜਾਬੀ ਦੀ ਮਿਸਾਲ ਹੈ। ਯਾਦ ਰੱਖੋ, ਵਲਾਇਤ ਅੱਲਾਹ ਦਾ ਵਲੀ ਉਹ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਸੁਨਨਤ ਰਸੂਲ ਦਾ ਤਾਰਕ ਹੋਵੇ। ਪੜੋ ਨਾ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁल्लाह तआला अलैह, आप फरमाते ने अग ते टुर के विखावे, हवा च उड़ के विखावे, पानी ते तैर के विखा देवे, एक सुन्नत रसूल का भी तारक होवे वली नहीं हो सकता। ते बाबा फरीदुद्दीन गंज शकर रहमतुल्लाह तआला अलैह आप नू हजरत ख्वाजा मईनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह ने वेख के फरमाया सी, ए कुतुबुद्दीन मुख्तियारे काकी, ए जिन्नू अंदर बहा के ज़ुहद